حضرت علی رضی اللہ دی شہادت تو بعد حضرت امام حسن حضرت علی دے بڑے بیٹے خلیفہ بن جاندے نے. حضرت علی دا جنازہ پڑھایا تے جناب امام حسن نے پڑھایا رضی اللہ تعالی. بولو مشہور ہے وے ایک گل جھوٹی مشہور ہے. حضرت علی شہید ہو گئے, وصیت کی تھی میری میت نو نوا تو آ کے سواری تے رکھ دینا, ادھر ٹور دینا. ٹور دیتی گئی میت, دیکھیا کہ حضرت علی اگو نقاب پوشاک پا کے اپنی میت لے گئے. بہت بڑا جھوٹ. طبقات ابن سعد پڑھو. حضرت علی دے بڑے بیٹے حضرت حسن رضی اللہ نے حضرت علی دا جنازہ پڑھایا اور حضرت علی کوفے دے اندر دفن میں قبر نو برابر کر دیتا گیا خارجیاں دے خدشے تو. اس منن جنیاں گلاں آئیاں میں کردا جاںگا نکھڑے انشاءاللہ.